محبوب علیہ السلام دی محبت اے ایمان ہے. ایمان دے قبول ہومن دی شرط مصطفیٰ دی محبت ہے. اگر کوئی انسان ساری زندگی اللہ دی عبادت کرے رہندا لیکن وہ محبوب علیہ السلام دے نال محبت نہ کرے، اون دا دل مصطفیٰ دی محبت تو خالی ہوئے تو اون دی کوئی عبادت قابل قبول نہیں. عبادات اون ویلے قابل قبول ہیں جڑے ویلے انسان دے دل دے اندر مصطفیٰ دی محبت آوے سی. اور اون دا پیمانہ کیا ہے، محبت کتنی ہوئے، اون دا ذکر خود محبوب علیہ السلام نے بیان فرمایا. ارشاد میں لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. ارشاد میں کہ کوئی انسان اون ویلے تک کامل ایمان والا نہیں تھی سکدا جیڑے ویلے تک اون دے والدین، اون دی اولاد اور سارے لوگاں تو ود کے اون دے دل دے اندر مصطفیٰ دے نال محبت نہ ہوئے. والدین، عزیز و اقارب، رشتہ دار، منصب، عہدہ، ہر چیز دی محبت سائڈ دے، انہاں دی محبت تھوڑی ہوئے، انہاں ساریاں تو ود کے مصطفیٰ دی محبت انسان دے دل چاسی تا اللہ رب العزت کامل ایمان عطا کر چھوڑے سی. اور اے انسان کو پتہ کیویں لگ سی، انسان دی زندگی دے اندر یہ کو چیک کرنے دے بڑے موقع آتے ہیں. انسان شادی دے موقع تے چیک کر گئے، انسان زندگی گزر دے ہر دیوار انسان چیک کر سکتا ہے. انسان دے سامنے ایک راستہ ہے، ایک گال کرنی ہے، ان کوئی کام کرنا ہے، ان دیکھے ان دے اندر محبوب علیہ السلام کیا دیں اور اس وقت دنیا دا اصول کیا دے. اگر او اصول او کم ان دے واسطے جتنا بھی ضروری ہوئے لیکن او محبوب علیہ السلام دی شریعت دے خلاف آ ونجے، محبوب علیہ السلام دی شریعت دے نال ٹکراندہ پیا ہوئے تو ایمان اور محبت مصطفیٰ دا ایک تقاضا ہے کہ او کم کو ترک کر کے مصطفیٰ دی محبت عمل کیتا ونجے، مصطفیٰ دے عمل تے، مصطفیٰ دی شریعت تے عمل کیتا ونجے. لیکن اگر او انسان جڑا دعویٰ زبان دے نال کرندا پئے کہ میرے کو محبوب علیہ السلام دے نال سب تو زیادہ محبت ہے، لیکن او کم جڑا شریعت مصطفیٰ دے خلاف ہے، مصطفیٰ دی سنت دے خلاف ہے، مصطفیٰ دے فرمان دے خلاف ہے، او عمل کر چھوڑو، کم کر چھوڑا سی. انہاں مطلب ہے کہ جڑی محبوب علیہ السلام نے انسان کو پیمانہ دسا ہے کہ ہر چیز تو ود کے ان دے دل دے اندر محبت مصطفیٰ دی ہو سی تا ایمان کامل تی سی، او اپنے دعوے دے اندر جھوٹا ثابت ہے. اگر وہ سچا ہوئے تو جان ویندی ہے، رشتہ دار ناراض تھی دن کچھ بھی تھی ونجے او ان رشتہ داراں دی پرواہ نہ کرے لیکن مصطفیٰ کو ناراض نہ کرے. لیکن وہ دنیا دے اندر لوگاں دی، رشتہ داراں دی، والدین دی، اولاد دی فکر کیتی ہے کہ میں ایک کم کر چھوڑا بھاویں شریعت دے خلاف ہے، تو انہاں مطلب ہے کہ وہ دل دے اندر لوگاں دی محبت زیادہ ہے، مصطفیٰ دی محبت کم ہے.